ایہہ سورج ویکھیا جے اوتھوں نکلا اے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر نال اج دی ویڈیو کرنا سٹارٹ۔ مینوں پوری امید اے تسیں ٹھیک ہووو گے۔ اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ ساڈی دعا، ساڈے ویکھن جتھے رہن خوش رہن۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنا شروع۔ تے جناب، صبح the time Italy وچ، ہن نماز شماز پڑھی، تقریباً ادھا کو گھنٹہ ہو گیا، ادھا پونا گھنٹہ۔ فیر گھر گل بات کیتی اے، اپنی بیٹی نال ویڈیو کال کیتی اے، تے امیاں دے نال کیتی، ساریاں نال کیتی کال۔ تے میں کہیا چلو اج تہانوں، اج سیٹرڈے اے، ساڈے واسطے سیٹرڈے، ساڈے سیٹرڈے سنڈے اسیں کیہڑا کم جانے آں، لیکن اوہ بھائیاں واسطے تے چھٹی ہوندی اے۔ تے اسیں تقریباً ہور 20-25 دن تک اسیں کم تے لگ جانا۔ تے میں کہیا تہانوں اج صبح دکھانے آں اٹلی دا ماحول کیہو جیہا ہوندا اے۔ ایہہ صبح دا ماحول اے جناب۔ میں تھوڑا لیٹ ہو گیا، کال سنن لگ پیا ہاں۔ تھوڑا نھیرا ہا تے ہن اک دم نا چاننا ہو گیا۔ تے باہر چلنے آں، ناشتہ کرن چلے آں اسیں۔ اسیں ہن ناشتہ کرن چلے آں۔ میں آہستہ اس وقت بول رہیا کیونکہ بھائی ہوری ستے نیں۔ فیر ناشتے دا ماحول شول۔ ہیلو، السلام علیکم۔ اچھا جناب، اسیں پہنچ آئے آں پمپ تے۔ ایہہ پمپ دا نام اے MPM، MPM۔ تے ایہدے وچ بار بنی بہترین جناب، تے اوہدا نام وی MPM اے۔ اسیں ایتھے ناشتہ کرن آ گئے، صبح the time اے۔ ایہہ سرخی مال نکلا اے، سورج نکلا اے۔ اسیں جناب پہنچ آئے آں تے ایہہ بار اے، ایہہ باہر دا ایتھے ماحول نظر آ جاندا اے۔ تے ایہہ جناب بار دا اندروں ماحول اے۔ بھائی آرڈر کرن گئے نیں تے انشاءاللہ ناشتہ کرنے آں۔ بروش تے کافی، تے ایتھے دیاں کافی تے میں ساریاں چیک کیتیاں نیں، کوڑیاں ای ہوندیاں نیں تے میں مٹھے دا ای لیا، لیکن میں مٹھا زیادہ منگا لینا۔ ایتھے ہوندا اے پوڑیاں وچ مٹھا۔ آرڈر کرن گئے تے ناشتہ کرنے آں، تہانوں وی دسنے آں۔ ایہہ ناشتہ آ گیا، کیپوچینو تے بروش جیہڑا اوہ پستے دا۔ تے ایہہ جناب سانوں 5 یورو چ لبھیا، 2.5، 2.5 یورو وچ۔ آہ پردیسیاں دا بوہتا یقین نہ کریا کرو، ایہہ بہت جھوٹھے ہوندے آ۔ روٹی نہ کھادی ہون تے وی گھردیاں نوں کہہ دیندے، "اج دال زیادہ سواد بنی سی، دو وادھو کھادیاں۔" ناشتہ جیہڑا کر لیا تے اینڈ ناشتہ بڑا کمال دا، جیہڑا بروش آ نا پستے والا، کمال بروش آ، وچ پستہ بھریا۔ میں تہانوں چیک کرانا، ایہہ پستہ چیک کرو، بہترین۔ ایہہ ٹشو ڈبی۔ ایہہ سورج ویکھیا جے اوتھوں نکلا اے۔ اچھا جناب، ایتھے اک تسیں گل یاد رکھنی کہ جیہڑا بیلٹ اے نا، اوہ پانا نئیں بھلنا اگر تسیں فرنٹ سیٹ تے بیٹھے او۔ تے اسیں تن بھائی ہوئیے، میں کوشش کرنا پچھے بہواں کیونکہ مینوں اکثر یاد نئیں رہندا۔ ایہہ سامنے جیہڑا نا، ایہہ قبرستان اے ایہناں دا۔ اچھا جناب، اسیں چکر لان آ گئے آں۔ تقریباً 7:30، 7:45 the time ہو گیا تے بھائی جیہڑے گھر ای نیں، اوہناں نے مارکیٹ جانا اے فیملی نال، تے میں کہیا میں چلو چکر لا آؤنا۔ تے اسیں چکر لان آئے آں جناب۔ یورپ آؤن دا چلو دوجے فائدے تے بعد دی گل اے، لیکن اک جیہڑا مین فائدہ ہو گیا نا، اوہ ایہہ کہ تسیں اپنے آپ نوں جیہڑا نا کنٹرول کر سکدے او، مطلب اپنا وزن کنٹرول کر سکدے او۔ پاکستان راتیں وی چکر لایا 5 کلومیٹر، مطلب 2.5 کلومیٹر جان دا تے 2.5 کلومیٹر واپس آؤن دا۔ تے ہن وی اوہی چکر لا لیا، مطلب کہہ لو 24 گھنٹے وچ اسیں 10 کلومیٹر پیدل چکر لانے آں، صرف چکر۔ باقی جیہڑا پیدل جان آون کے اوہ وکھرا اے۔ تے حساب لا لو، تے اس واسطے بندہ فٹ رہندا اے۔ ایہہ فائدہ ہویا، باقی تے فائدے بعد دی گل اے یورپ دے۔ تے اک ایہہ فائدہ بڑا ہو گیا کہ ایتھے جیہڑا بیلنس اوہ ہو جاندا آرام نال۔ اس توں بعد میں تہانوں اک گل دس دیاں کہ اٹالین جیہڑی زبان نا، اوہدے بارے کہ مطلب مینوں اک مہینہ ہویا اے تے ایہہ تقریباً، ایہہ کہہ لو تقریباً کہ آئی نہیں اے، تقریباً تے اوہنوں کہندے نیں جیہڑی ادھو ادھ آ جائے، تے ایہہ آئی نہیں اے۔ چند لفظ نیں، گراسیے، گراسیے کہندے نیں thank you نوں، سکوزا، سکوزا کہندے نیں سوری نوں، تے چاؤ ہیلو، تے بائے وی چاؤ نوں کہندے نیں۔ تے پرونتو، اگر فون تے کسے نال تسیں گل کرن لگے او نا، تے پرونتو، پرونتو۔ اگر سامنے کسے نال گل کرن لگے تے اوہنوں کہنا چاؤ۔ بس ایہہ فرق اے ایہدے چ۔ مطلب کہہ لو اٹالین نا ڈھیر ساری ڈفرنٹ اے، ساریاں زباناں ڈفرنٹ ہونیاں نیں، فرانس، سپینش تے، لیکن ایہہ فرض کرو انگلش ہوندی نا، تے چلو اوہ تے کسے فون، مطلب اسیں کدوں توں یوز کرن لگے آں، تے اونج وی انگلش زیادہ، فوناں چ زیادہ تر انگلش ہوندی اے۔ تے لینگویج، سٹاپ، گو، مطلب اینج دے لفظ ڈھیر سارے سانوں اونج ای آؤندے نیں کئی بندیاں نوں۔ تے لیکن اٹالین ڈھیر ساری ڈفرنٹ اے، کیونکہ انگریزی دا جیہڑا ABC نا، اوہ میں تہانوں دسنا، اوہ ہوندی اے A B C D E F G H I J K L M N O P۔ تے جیہڑے ایتھے اٹالین دی ABC نا، اوہ ڈفرنٹ اے بالکل ای۔ تے اوہ میں تہانوں سنانا ہن۔ A نوں اے نہیں پڑھنا، A نوں پڑھنا آ، B نوں پڑھنا بی، بی نہیں پڑھنا، بی، آ، بی، چی، ڈی، اے، ای نوں، جیہڑا ای اے نا، اوہنوں اے پڑھنا اے۔ ای، ایف اے، ایف نوں پڑھنا F A, F A, G, L M N O P Q R S T U V Z، مطلب T U V Z، Z نوں پڑھنا زیتا۔ ایہہ ڈفرنٹ اسے۔ تے ایہہ جس بندے نوں سمجھ آ جائے نا، مطلب میں اکثر ایتھے جیہڑے بورڈ لکھے ہوندے نیں نا، اوہ میں انگلش وچ پڑھ لینا، مطلب انگلش وچ جوڑ کرنا ہونا پیا نا، تے لیکن اوہ لفظ میں غلط کر رہیا ہونا، حالانکہ میں سپیلنگاں نال ٹھیک کر رہیا، لیکن اٹالین زبان وچ اوہ غلط ہوندا لفظ، اوہ نہیں بولنا ہوندا جیکر میں بولن لگیا ہوندا۔ تے ایتھے ڈفرنٹ اے، کیونکہ ای نوں پڑھنا آ، تے اے پڑھنا اے، تے اے نوں پڑھنا آ، بی نوں بی، تے زیڈ نوں زیتا، ایس نوں ایس اے۔ ایہہ چیز ایتھے نا ڈفرنٹ اے۔ ایہہ موسم صحیح صاف نہیں اے۔ موسم صحیح صاف ہوندا جدوں بارش ہو کے فیر دھپ چڑھے نا، سامنے پہاڑ نیں تہانوں کلیئر نظر آؤن۔ ساڈا پنڈ جناب پچھے رہ گیا تے سورج نکلدا نہیں پیا، لیکن بدل بنے نیں، فیر کوئی بدلاں چ ہو گیا۔ تے بہترین جناب، پسند آ اٹلی، بہترین اٹلی اے۔ اک تے تہانوں دھپ لبھدی صحیح، تے کوئی یورپ نیں جنہاں نوں نا بندیاں نوں دھپ لین واسطے پاکستان جانا پیندا اے۔ تے جیکن انگلینڈ ہو گیا، تے انگلینڈ دا سانوں پتہ کہ ساڈیاں زیادہ فیملی اوتھے نیں، تے کینیڈا وی ہو گیا تقریباً، کہہ لو، مینوں نہیں زیادہ کنفرم کہ اوتھے دھپ نکلدی یا نہیں نکلدی۔ تے لیکن اٹلی وچ بہترین اے۔ اٹلی وی تہانوں گرمی واسطے نا پاکستان نہیں جانا پیندا، بندہ اس واسطے فٹ رہندا اے۔ دھپ وی چنگی ہوندی، 6 مہینے چنگی لاہندی اے، 4-5 مہینے چنگی لاہندی اے۔ ہن جس ٹائم اسیں آئے آں نا، اس ٹائم اینی گرمی آہی، اینی گرمی آہی، میں پاکستان آہاں تے میں روز بھائی کول پچھدا اوتھے دا کنا ٹمپریچر اے، اوہ کہندے ہوا 30 اے، 32 اے۔ تے لیکن ایتھے آئے نا چنگی ٹکا کے گرمی پئی 20 دیہاڑے، اس توں بعد بارش ہوئی تے فیر ٹھیک ہو گیا ماحول۔ تے ٹھیک اے، اٹلی بہترین اے۔ پرندے جا رہے نیں۔ اسیں دوجے سیٹرڈے دی چھٹی منا رہے نیں تے پرندے اج وی جا رہے نیں۔ تے بھکھے وی نہیں مردے، تے بھکھے فیر وی انسان مردے نیں۔ ساڈا تاں بینک بیلنس وی ہوندا اے تے اونج وی ڈھیر سارا سسٹم ہوندا، فیر وی بھکھے انسان ای مردے نیں۔ ایہناں the bank balance وی کونی، دفتر وی کونی۔ بس جی، جیہڑا لالچ پے گیا، اوہ پے گیا۔ تے انشاءاللہ ٹاہلیاں انشاءاللہ آ جانیاں، انشاءاللہ اللہ نے چاہا تو۔ اللہ نے ایتھے لیاندا تے انشاءاللہ ٹاہلیاں وی آ جانیاں۔ لیکن ٹاہلیاں سہن دے نال نال اسیں زیادہ فوکس کرنا اے ایتھے جیہڑا ڈرائیونگ لائسنس نہیں ہوندا اوہدے تے۔ اوہ فرض کرو تسیں پاس کر لیا نا تے تہانوں ادھیاں ٹاہلیاں جیہڑیاں نا آ جانیاں۔ اوہ کیونکہ ایتھے پاکستانی بندے نیں، انڈین بندے نیں جیہڑے تہانوں پڑھاؤندے نیں، اوہ پہلاں ٹاہلیاں جیہڑا سوال اے نا اوہ پڑھدے نیں، اوہدا فیر بعد اک اک لفظ نا میننگ سمجھاؤندے نیں تہانوں، ایہدا کی میننگ اے۔ اوبلیگو مطلب ضروری، اوبلیگو جیہڑا ہوندا نا اوہ ضروری ہوندا اے۔ تے اوبلیگو دا مطلب ہوندا کہ ضروری، ایہہ ضروری سگنل اے۔ ایہنوں تسیں کسے وی وجہ نال مطلب کینسل نہیں کر سکدے، ایہہ ضروری، ایہنوں تسیں کرنا ای کرنا اے۔ فرض کرو کہندا اوبلیگو، ایدھر اشارے دتے، تسیں ایدھر ای مڑنا، سامنے تسیں مڑ ای نہیں سکدے، بیشک سڑک ہے یا نہیں ہے، تسیں ایدھر ای مڑنا۔ تے اوہ فرض کرو تہانوں آ گیا نا، انشاءاللہ اوہدے تے زیادہ فوکس کرن دے سی، تے اوہ آ گیا، تہانوں ادھی ٹاہلیاں آ جاندی انشاءاللہ۔ تے اوہ کہہ لو کہ جکن پاکستان وچ کہہ لو 14ویں یا 15ویں دا امتحان پاس کرنا ہوندا نا، ایتھے اٹلی وچ اوہ ڈرائیونگ لائسنس ایڈا کوئی اوکھا ہوندا اے۔ مطلب 8000 سوال ہوندا اے اوہدے وچ، امتحان وچ 30 سوال آؤنے ہوندے نیں۔ تے اوہ فیر بندے دا اوتھے ذہن ای کم کرنا اے کہ سوال نوں سمجھنا اے۔ مین چیز ہوندی سوال نوں سمجھنا، سوال وچ کہہ کی رہیا اے۔ فیر اوہدا تسیں ویرو فالسو کرنا، صحیح اے یا غلط اے۔ تے اوہ انشاءاللہ ہمت نہیں ہارنی تے اللہ تہاڈے نال اے انشاءاللہ۔ انشاءاللہ سیکھاں دے، ڈرائیونگ لائسنس وی سیکھاں دے تے زبان وی سیکھاں دے انشاءاللہ۔ اوہ جناب بھیڈاں نیں سامنے۔ اچھا جناب، تہاڈے کولوں اجازت چاہندے آں تے تسیں ویڈیو انجوائے کرو۔ مزید ویڈیو ویکھنے واسطے نا عثمان علی پنجابی یوٹیوب تے سرچ کرو تے آ جائے دا۔ ویڈیو ویکھیا کرو، اوہنوں سبسکرائب کریا کرو، لائک کریا کرو، کمنٹ کریا کرو۔ تہاڈے کمنٹاں دا میں جواب دیا کراں گا۔ تے فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اپنے میزبان عثمانی کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔ سبسکرائب کرنا نہیں بھولنا تے اٹلی تہانوں چیک کراندے رہواں گے انشاءاللہ۔